پڑھ دینا گل سنے جے نرالی ہے جو دنیا سے نرالی ہے جو دنیا سے شفقت باپ کرتا ہے شفقت باپ کرتا ہے نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے وہ شفقت باپ کرتا ہے انوکھی اپنے بچوں سے محبت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والو حضرات جملے اندر دکھ بڑا درد بڑا ابا جی قیمتی تو قیمتی کھلونا اپنے بچیاں واسطے لے کے ہوندہ ہے انہیں پہلے دن ہی لیرو لیر کر دیتا پہلے دن ہی پرزے کر دیندہ ہے پہلے دن ہی کھلونے توڑ دیندہ بچیاں دی امیاں دی سرتاج اتنے قیمتی کھلونے نہ لے آؤ بچیاں نے کھلونے توڑ دیتے آندہ کوئی گل نہیں سویرے اور لے آدیاں گا سویرے اور کھلونے لے آندے او بھی توڑ دیتے اگلے دن اور لے آندے او بھی توڑ دیتے اگلے دن اور لے آندے او بھی توڑ دیتے غور کرے آجے کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والو کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والو تمہارے خواب ہوتے ہیں حقیقت باپ کرتا ہے حقیقت باپ کرتا ہے نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے وہ شفقت باپ کرتا ہے بسم اللہ الرحمن الرحیم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا تساں آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آمان دی جتھے نیویں بالئی نبیاں نے کی رہ گئی گل امامان دی آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلامان دی اللہ تعالی دی حمد و ثنا حمدان ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام آمینہ دلال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات آج دا عظیم و شان بے مثال پروگرام محترم بھائی خلیل احمد دیو صاحب حفظہ اللہ تعالی محترم بھائی محمد یحییٰ صاحب بھائی عمر فاروق صاحب مسجد انتظامیہ جماعتی نمازی خطیب و امام حضرت شاہ صاحب معاونین اور تساں سارے دوست احباب اللہ پاک سبنا دی آج دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے
साढ़े यासीन इस्लामिक सेंटर वाले हाजी साहब तशरीफ ले आए ने, और दूसरे मेरे भाई कैमरा मैन, अल्लाह पाक इन भाइयों की हाज़री भी कबूल फरमाए। शुएब गिल साहब माशाअल्लाह वो भी तशरीफ ले आए थे। जितने मेहमाना ने गिरामी जिथों जिथों आए, अल्लाह पाक सबना दी आज दी हाज़री कबूल फरमाए। कुरान पाक दी जिहड़ी आयत पढ़ी, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी पूरी जिंदगी साढ़े वास्ते बेहतरीन नमूना है। आप दी जिंदगी काबिल अमल काबिल फख्र जिंदगी है। हजरात, मुख्तसर टाइम अंदर मैं रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दुखड़े, नबी पाक दे गम, रसूलुल्लाह के आंसू, हसनैन रजी अल्लाह ताला अन्हुमा, हसनैन के नाना जान के गम, इस हवाले नाल मैं कोई चंद गुजारिशात करना चाहना। उनकी वजह जिंदगी दे अंदर कदी खुशी ते कदी गम। हजरात, कुरान आंदा है वतिलकल अय्यामु नुदाविलुहा बैनन नास। अल्लाह पाक फरमांदे ने मैं रब इन दिनों दे अंदर तब्दीलियां ले आंदा रहना। कदी तंदुरुस्ती कदी बीमारी, वादा घाटा, दिन बदलते रहंदे ने, कभी खुशी कभी गम। अय्याम और दिनों को बदलन वाला कौन? अल्लाह। हजरात, कुरान आंदा है व अन्नहु हुवा अज़हाका व अबका। वही अल्लाह रुलाता है, वही अल्लाह हंसाता है। रोआन वाला, हसान वाला, रोंदियां नू चुप करान वाला कौन है? अल्लाह। रोन रोन अंदर फर्क है। किसी के एक आंसू से हजारों दिल तड़पते हैं, किसी का उम्र भर रोना यूं ही बेकार जाता है। प्यारे आका अलैहिस्सलातु वस्सलाम दी जिवें अजमत शान उच्ची है, इसी तरह आप दे आंसू भी बड़े कीमती ने। जिंदगी दे हजरात किस किस मोड़ ते आपने आंसू बहाए, सारियां गल्लां ते नहीं कीतियां जानी। मुख्तसर टाइम अंदर कोई चंद मैं गल्लां तुहाडे नाल करना चाहना। बुखारी दी रवायत है, प्यारे आका फरमांदे जेड़ा बंदा अल्लाह दे डर तो, अपने गुनाहां तो शर्मिंदा होके अल्लाह दे डर तो तन्हाई दे अंदर आंसू बहा देवे, क़यामत दा दिन होएगा, अल्लाह पाक इस रोन वाले आंसू बहान वाले बंदे नू अपने अर्श दा साया नसीब फरमा देंगे। एक रवायत अंदर आउंदा है आंसू दा एक कतरा मक्खी दे सर जितना अख चो निकल के जमीन ते बाद च डिगदा है, रब जिंदगी दे सारे गुनाह पहले ही मुआफ कर देंदा है। अल्लाह दे डर तो रोना। बाज दफा हजरात बंदा कुरान सुनता है, कुरान पढ़ता है, जदों बात समझ आए, हक नू पहचान के आंसू निकल पैंदे। कुरान कह रहे बाज दफा बंदे नू तकलीफ हुंदी है, कोई दर्द की वजह नाल आंसू बहा दिंदा है। बाज दफा कोई अपना प्यारा बिछड़ जाए, जुदाई दे अंदर आंसू बहा दिंदा है। कदी कदी खुशी दे आंसू भी निकल पैंदे ने। सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह ताला अन्हु नू नबी पाक ने फरमाया, अबू बकर चल, अल्लाह पाक ने तेरा नाम लिया, मक्का छड़ के मदीने नू तुर पईए हिजरत। आंदा सोने रब ने मेरा नाम लिया। दोबारा ताज्जुब नाल पूछया, फरमाया हाँ मैनू हिजरत की इजाजत मिल गई है। ते अल्लाह पाक ने फरमाया अबू बकर सिद्दीक नू नाल ले जाओ। इसे खुशी अंदर ही आंसू निकल पे। हजरात, बाज दफा बेटा पढ़ता है, लिखता है, जवान हो जाता है, माँ बाप दुआवां करके उन्होंने नौकरी तलाश कर दे, तो जो नौकरी मुकम्मल मिल जाए, पहले महीने की पहली तनख्वाह कमाई अब्बा जी दे हाथे लिया के रखे या अम्मी दे कोल, क्या पहले महीने की कमाई ते हजरात वो बच्चा जड़ा बचपन तो जिन्हों पढ़ाया लिखाया आज पहली दफा कमा के जो अब्बू दे हाथे
کوئی 4 پیسے رکھے تے خوشی نال بعض دفعہ آنسو آ ہی جاندے. بیٹا حافظ قرآن بن گیا ہے, درس نظامی حدیث مکمل پڑھ کے فارغ ہویا ہے, تے باپ آندہ ہے میں ایک عالم دین دا باپ بن گیا. خوشی اندر آنسو نکل پہلے, رون رون اندر فرق ہے. توجہ کرنا, میری طرف دیکھنا. فطرتی طور تے بعض لوگ آندے نے آج جی جھوٹ موڑدا رو رہا فلان دے خلاف. اے فیصلہ میں اور تساں نے نہیں کرنا. کوئی بندہ تکلیف نہ رو رہا ہے, اللہ دے ڈر تو رو رہا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دکھ غم صحابہ دیاں داستانہ سن کے رو رہے ہیں, 2 نمبری کر رہے ہیں, جھوٹ بول رہے ہیں, یا اللہ دے ڈر تو صحابہ دیاں داستانہ سنیاں یا خوف خدا دی وجہ نہ آنسو نکلے. فیصلہ رب نے کرنا ہے. حضرات میری طرف دیکھنا, کسی دا آنسو نکل پہنا اختیارات اللہ پاک دے. بعض دفعہ کئی آندے نے مولانا بعض بندے انج دے نے جدوں دا جمعہ جڑا دائی نے ایک لائی روایا اس تو بعد اج تک وہ روئے ہی نہیں, رونا ہوندا ہی نہیں. حضرات یہ اللہ پاک دی تقسیم ہے. کئی آندے نے مولانا جدوں دے جمعہ بس ہوش سنبھالے ہے, میرے کدے ٹھڈ چ پیڑ بھی نہیں ہوئی, سر چ درد بھی نہیں ہوئی, ستے خیران ہے الحمدللہ ماشاءاللہ, میں نو کدے ٹینشن بخار بھی نہیں ہویا. اور میرے پیارے بھائیو صحیح البخاری دی روایت ہے, پیارے آقا فرماندے جن دے دل اندر رائی دے دانے برابر ایمان ہے. رائی دا دانا ویکھیا جی, رائی دے دانے برابر ایمان ہے. فرمایا اون دے تے ازمائشاں آن گیاں, پریشانیاں آن گیاں, تے جڑا اندہ کدے میں نو کان پیڑی نہیں ہوئی. پیارے آقا فرماندے جڑا اندہ کدے دکھ آیا نہیں, انہوں فکر کرنی چاہیے دی کہ دے دل ایمان بھی ہے کہ کوئی نہ. جڑا اندہ کدے میں نو دکھ ازمائش ٹینشن آئی نہیں, انہوں فکر کرنا چاہیے دے کہ تیرے دل اندر ایمان بھی ہے کہ کوئی نہ. حضرات سب نلو اچھا ایمان اس کائنات اندر انبیاء دا. خدا دی قسم نبیاں تے بہت زیادہ ازمائش آئیں گے. نبی پاک صلی اللہ علیہ وسلم تمام نبیاں تو افضل اعلیٰ امام اور سردار بن کے آئے. آپ دی زندگی دا مطالعہ کرو, تمام انبیاء نلو بہت ہی ازمائشاں دکھ تکلیفاں آپ نو آئیں گے. میری بات سمجھ آ رہی؟ آپ نے ہر دکھ غم اندر صبر کیتا ہے. حضرات ایک نمونہ پیش کیتا ہے, آنسو اکھاں چو نکل پینا جائز ہے, کوئی حرج نہیں. زبان نہ لیں دے جملے اور کلمات کہنا جن دے نہ رب ناراض ہوئے, قطن نبی پاک نے اجازت نہیں دیتی. اکھاں دا رونا جائز ہے. غور کرنا, توجہ فرمانا. میں عرض کر رہا ہوں پیارے آقا دی زندگی ساڑھے لی بہترین نمونہ. کیوں قرآن کہہ رہے ہیں, فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا. آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پوری زندگی اللہ پاک نے ساڑھے لی بہترین نمونہ بنا دیتی ہے. سنو پیاریو میری طرف کیا جے, قرآن اندے اللہ پاک فرما رہے نے الف لام میم احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ. اللہ پاک فرماندے نے احسب الناس ان یترکوا, لوگاں گمان کر لے آئے کہ ایمان لے آن دے بعد ان یقولو
آمنا وہم لا یفتنون. کئیاں گمان کر لیا کہ ایمان لے آؤندہ ہے بس ان سانو ایویں چھوڑ دیتا جائے گا کوئی پوچھن دسن والا نہیں. اللہ پاک فرماندے نے وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا. جڑے ایمان لے آئے اللہ پاک فرماندے پھر انہوں میں چیک کران گا پڑتالاں گا جانچاں گا کہ ایمان لے آ کے ڈٹ جان والے کیڑے نے پھر جان والے کیڑے نے اور چوری کھان والے مجنو کیڑے خون دین والے دیوانے کیڑے سچے کیڑے جھوٹے کیڑے. اللہ پاک فرما رہے میں چیک کران گا ایمان لے آؤں دا ہن ایویں چھڑنا نہیں اسمیشاں آن گیاں. حضرات قرآن اللہ ذوالجلال فرما رہے نے فرمایا وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ. اللہ پاک نے چیک کرنا ہے ازمیشاں ہونیاں میں. قرآن پاک دا تیجا مقام سنو وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. ازمیشاں رب دی طرفوں ہوندیاں نے کتے اللہ پاک مال دی کمی کتے اولاد دے کے گھولوے کتے بیماریاں کتے رزق دی کمی 100 وعدہ کاٹا رب نے فرمایا میں چیک کرنا ہے ازمیشاں ہونیاں نے. نبی پاک دے غماں ازمیشاں اور دکھڑیاں دا تذکرہ رسول اللہ دے غماں دا تذکرہ صلی اللہ علیہ وسلم. حضرات کتوں بات شروع کریے میری طرف دیکھنا میں اختصار نہ کو چند باتاں. سن 2 ہجری دے اندر جنگ بدر ہوئی ہے. سن 3 ہجری دے اندر رمضان تو بعد شوال دے مہینے اندر جنگ احد ہوئی ہے. غور کرنا اسلام دا دوسرا مارکا جنہوں غزوہ احد جنگ احد کیا جاندہ ہے. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اس جنگ اندر حضرات کتنے دکھ تے غماں دا سامنا کرنا پیا. ادھر میری طرف کھڑا مشرکان دا قافلہ بدھ والے دن حضرات انہاں آکے احد میدان اندر ٹوئے گڑے کھودنے شروع کیتے. اگلے دن جمعرات پھر جمعہ پڑھ کے تیاری کر کے پیارے آقا مدینیوں نکل کے احد نو آئے. غور کرنا توجہ فرمانا نبی پاک دے صحابہ 700 تعداد ادھر 3000 دی. جدو آقا مدینے نکلے نے توجہ ہے گوڑے چھڑو خاندرہ جدو نبی پاک مدینے نکلے آپ دے نال 1000 بندہ تے جدو مشرکان دے سامنے بالکل پہنچ گئے. عبداللہ بن ابی منافق آندہ محمد صلی اللہ علیہ وسلم ایتھے 3000 دا لشکر اسی تھوڑے ہیں بے جا ایویں مرنا ہی اسی تے چلے اسی نہیں لڑنا. حضرات اس نازک ترین موقع جدو میرے پاک پیغمبر دے نال آمنے سامنے مشرک ویندے نے پہ 3000 دی تعداد اندر عبداللہ بن ابی نے جواب دے دیتا 1000 وچوں 300 اپنے حواری 300 بندے لے کے جواب دے کے مدینے نو تر پیا. یقیناً نبی پاک اور صحابہ دے دل تے جو مخلص صحابہ نے یہ بات دل تے گرام گزری بھی یہ کی تھی کیڑی آندہ اسی چلے ہیں تُسی جانو تو اڈا کم جانے مورخین آندے نے اس منافق دی چال پتا کی ہے کہ میں اے منافق مشرکان دے سامنے 300 بندہ لے کے جدو واپسی مڑاں گا نا انہاں مشرکان دا حوصلہ بڑھ جائے گا. نبی پاک دے صحابہ دے دل ٹوٹ جان گے کمزور ہو جان گے
او انہاں تے چڑھائی کر کے غلبہ حاصل کرنگے تے ساڑیاں چدراواں پکیاں کرسیاں پکیاں پیچھے اسی سامنا سب کچھ اے منافق دی چال ہے غور کرنا توجہ فرمانا عبداللہ بن ابی نے 300 بندہ نال لیا واپسی مڑ جاندہ ہے نازک ترین موقع تے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے مخلص صحابہ حضرات 700 دی تعداد اندر آپ دے نال شانہ بشانہ موڈا لا کے کھڑے اور انہاں نے نبی پاک دی محبت اندر میدان اندر ڈٹ کے مقابلہ کیتا ہے قرآن اندر فَيُقْتَلْ أَوْ يَغْلِبْ فَسَوْفَ نُعْتِيهِ أَجْرًا عَظِيمًا ایمان والے بندے لڑ دیاں جے شہید کر دیتے جان حضرات تد بھی کامیابی جے غازی بن جان تد بھی کامیابی ہے اچانک جدو درے تو پچھلی سائڈ تو حملہ ہویا میرے پاک پیغمبر دے دائیں بائیں حضرات 7 انصاری صحابی 2 قریشی نوجوان نے غور کرنا توجہ فرمانا قریشیاں دے اندر حضرت سعد بن ابی وقاص نے حضرت طلحہ بن عبید اللہ دشمنان دے جتھے نے زبردست حملہ نبی پاک تے کر دیتا ہے صحابہ ڈک رہے نے دفاع کر رہے نے حضرت طلحہ لڑ دیاں انگلاں شہید ہوں گیاں انگلاں کٹ گئیاں اتنے تیر چلائے سعد نے اتنے تیر مارے دشمنانوں پیچھا ہٹان دے جا رہے آقا فرمان دینے طلحہ اوہ سعد تو آڈے تیر چلان تو میرے ماپے قربان تیر چلان دے رو ادھر ایک نبی پاک دا صحابی زیاد بن سکنے لڑ دیاں حضرات 98 تیر تلواران دے وار جسم تے لگے زخمی ہو کے گر پہ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اگے بڑے آقا فرمان دینے ابن سکن کوئی تیرے دل دی تمنا تے بول کے دس انہیں جسم دی طاقت نو جمع کیتا ہے اپنا چہرہ چکیا نبی پاک دے قدمہ تے رکھ دیتا ہے آقا فرمان دینے کوئی تیرے دل دی حسرت تے بول بچی کھجی طاقت نو جمع کر کے زبان تے لے ہوندہ ہے زبان نو حرکت دے کے آندہ کیے گلستان میں جا کے میں نے ہر گل کو دیکھا نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے نکل جائے جان تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے زیاد ابن سکن شہید ہو جاندے نے میرے پاک پیغمبر پیشاں ہٹے میری طرف دے گھنا حضرات میں پہلے عرض کر چکے ہوں انہاں مشرکاں ایتھے ٹوئے تے گڑے کھودے نے تاکہ ٹویاں دے اندر نبی پاک آپ دے صحابہ گر جان ایک گڑا ٹویا پچھلی سائڈ تے آیا پیارے آقا نو نہ پتہ لگا ٹھڈا لگیا نبی پاک ٹوئے اندر گر گئے آپ دے گٹے نو ٹخنے نو موچ آ گئی حضرت علی پاک نے سنبھالے آئے حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ عنہ نے پکڑ کے اپنی آغوش اندر لیا میری طرف ایکھیا جے میرے پاک پیغمبر نے جنگ دا ڈبل لباس پائے آقا نو کیویں غم آئے کیویں دکھ آئے اے غور کرتے جانا میرے پاک پیغمبر نے جنگ دا ڈبل زرات دورہ لباس پایا سر تے لوہے دی ٹوپی حضرات تو جنگ والا لباس پہنے ہیں ایک بے ایمان نے آپ دے سر پاک تے تلوار دا وار کرنا چاہیا وار کوئی بہتا نہیں تھوڑا کو لگا اے متھا پیشانی زخمی ہو گئی پیشانی وچوں نبی پاک دے متھے وچوں خون جاری ہو پیا گل تیجی سنیاں جے ایک بے ایمان ہے انہیں میرے پاک پیغمبر دے چہرے تے وار کرنا
کرنا چاہیا لوہے دی ٹوپی پائیے او کفر حضرات وار تے بہتا نہیں لگیا اسے جنگ دے لباس دیاں کڑیاں اے اکھ دے نیچے جڑی ہڈی ہے دو کڑیاں نبی پاک دے رخسار ہڈی اندر چب گئیاں اتوں خون وگدا پہ آئے بعد اندر حضرت ابو بکر کڑیاں کڈنا چاہتے نے ابو بیدان دے نے اوے ابو بکر تینو رب دا واسطہ ہی اے کم مینوں کرن دے اگے بڑھ کے اپنے دنداں دے نال آقا دے رخساراں وچوں لوہے دیاں کڑیاں حضرات دنداں نال کھچیاں نے ابو بیدہ دا دانت ٹوٹ جاندا ہے چہرہ زخمی نبی پاک دا متھا زخمی حضرات ٹخنے تے موہ چاہیے ہن میری طرف ایکھنا سعد بن ابی وقاص آکھو رضی اللہ تعالیٰ نو نبی پاک دے صحابی نے اے آپ دی محبت اندر لڑ دینے پہ سعد بن نبی وقاص دا سکا پرا عتبہ بن نبی وقاص اے مشرکان دے نال مل کے آیا ہے حالت شرک اندر ہے انہیں پتھر چکے ہیں روڑا چکے ہیں دوروں پتھر چکے میرے پاک پیغمبر دی طرف مارے تے پتھر آؤں دے ہیں نبی پاک دے ہونٹاں تے لگ دے اے نیچے والا ہونٹ پھٹ جاندہ ہے حضرات دند ٹوٹ جاندہ ہے ہونٹ زخمی نے ایک ابن کمہ نامی بندہ کوڑے تے بیٹھے میرے پاک پیغمبر دے قریب آکے پے در پے انہیں کئی تلواران دے وار کیتے اپنے لوہے دا لباس جنگ دا لباس لوہے دی زرہ پہنیے جدوں تلواران وجیاں نے زخم نہیں آئے حضرات تو زرہ نہیں کٹی گئی لیکن لوہے دی تلوار دیاں سٹاں میرے پاک پیغمبر جنگ دے کئی دن بعد محسوس کر دے رہے کندہ انور نبی پاک دے موٹے تے نے کئی تلواران دے وار کیتے ایتے نبی پاک دی صحابیہ حضرت ام امارہ نے آکے آپ دا دفاع کیتا رضی اللہ تعالیٰ نا میں عرض کرنا چاہنا آقا خود زخمی اسے مار کے دے اندر جگان دے پیر دے 70 جان نثار شہید ہو گئے 70 نبی پاک دے پروانے آپ دے غلام شہید ہو گئے تے انہا غلامان دے اندر جگان دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سکے چچا جان سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی انہو بھی موجود نے ادھر میری طرف گھیا جے حضرت امیر حمزہ بھی شہید ہو گئے جدو جنگ ختم ہوئی آقا فرمان دے لاشاں دا معائنہ کرو کسے کیا سونے ہو اس مار کے اندر توڑے چچا امیر حمزہ شہید ہو گئے تے نبی پاک دیاں آہیں نکل گئیاں آقا فرمان دینے علی ذرا پتہ کریں نا چاچے دی لاش کدھے بھئیے ایک میرے پاک پیغمبر دا غلام دا سونے ہو آؤ ذرا میں تو انہوں دکھانا ہوا امیر حمزہ دا کٹا پھٹا لاش ایک جگہ تے پہ میرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم تر پہ رسول اللہ کے آنسو رسول اللہ کے غم پیارے آقا دے دکھان تے غمان دا تذکرہ گل سنیاں دے ایک کٹی بڑی لاش ایک مرتبہ نبی پاک نے نظر ماری خدا دی قسم غم اتنا دکھ اتنا دوجی واری نبی پاک کو دیکھے ہی نہیں گیا چچا دی کٹی بڑی لاش صحابی آندہ سونے ہو اے تو اڈا چچا امیر حمزہ ہے آقا ویندے نے چچا دے پیران دیاں انگلاں دشمنہ بیریاں کٹ دیتیاں نے ہتاں دیاں انگلاں کٹ دیتیاں گئیاں نے سینہ چیر کے کلیجہ کٹ لیا جاندہ ہے حضرات زبان کٹ دیتی گئی ہے امیر حمزہ دے ہونٹ کٹ دیتے گئے نے نک کٹ دیتا گیا ہے داند توڑ دیتے گئے نے تے نیزے دیاں انیاں مار مار کے اکھاں کٹ لیاں جاندیاں نے سردی کھوپڑی علیحدہ کر دیتی گئی ہے تے میرے پاک پیغمبر نے اپنے چچا امیر حمزہ دا کٹا پھٹا لاشا دیکھے مرشد پاک کل برداشت نہیں ہویا آقا ایدر چہرہ کر کے زارو قطار رون لگ پہ زارو قطار نبی پاک روئی جاندے نے صحابان دے نے سونے ہوں کی گلے آقا فرمان دے نے جگان دے پیر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابیو کیا تساں جان دے ہو اس میرے چچا نال میرے کنے کو رشتے نے؟ صحابہ آندے نے سونے ہو تسی آپ ہی فرماؤ۔ آقا نالے رو رہے نالے فرمائی جاندے جس دائی دا بچون اندر میں دودھ پیتا اسے دا دودھ میرے چاچا نے اے میرے دودھ دا بچپن دا رضائی برا لگدا سی میرے بچپن دا لنگوٹیا یار تیجے نمبر تے میرا سکا چاچا چوتھے نمبر تے میرا صحابی تے پانچواں رشتہ جگان دے پیر نالے آنسو بہارے نالے فرمائی جاندے صحابیو اجے میں پیدا نہیں ہویا تے میرا باپ عبداللہ پہلے ہی فوت ہو جاندے میں اپنے ابو عبداللہ دا چہرہ نہیں ویکھیا 5-6 سال دی عمر تے میری ماں آمینہ وفات پا گئی۔ امام کائنات نے فرمایا جدوں مینوں کتے ابو عبداللہ دی یاد آؤندی مینوں میرے باپ عبداللہ دی یاد ستایا کر دی میں اپنے چچا امیر حمزہ دا چہرہ ویکھ کے کلیجے ٹھنڈ پا لیندا اے میرا چاچا ہی نہیں اے میرے ابو دی منند سی میرے ابو جیسا سی دشمنہ ویریاں میرے باپ جیسے چچا نو شہید کر کے لاش دا موسلا کر دیتا ہے۔ آقا فرماندے نے اے میرے باپ جیسا چچا سی آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں اتھر نکلن وے گراواں باپ دیاں جنہ دے ترگے رب آخرت دیاں منزل آسان کرے جنہ دے ابو بیمار جیندے نے اللہ پاک تندرستی والی لمبی زندگی دے آمین کو آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں اتھرو نکلن وے کراواں باپ دیاں باپ کدی وی ہمت ٹٹن دیندا نہیں باپ کدی وی ہمت ٹٹن دیندا نہیں رہندا سر تے او کدی بھی ڈگن دیندا نہیں گنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں اتھرو نکلن وے کراواں باپ دیاں آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں اتھرو نکلن وے کراواں باپ دیاں اپنی ہستی اپنی جانو بیچ دیندا بچیاں لئیو اپنی جان بھی بیچ دیندا بچیاں دے نال چل دیاں ساواں باپ دیاں اتھرو نکلن وے گراواں باپ دیاں ایک واری میرے نال مل کے پڑھو رب ارحمہما پڑھو خضرہ رب ارحمہما کما ربیانی صغیرہ یہ تھے ایک دو جملے میں اور پڑھ دینا گل سنے آنجے نرالی ہے جو دنیا سے نرالی ہے جو دنیا سے شفقت باپ کرتا ہے شفقت باپ کرتا ہے نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے وہ شفقت باپ کرتا ہے انوکھی اپنے بچوں سے محبت باپ کرتا ہے محبت باپ کرتا ہے کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والو حضرات جملے اندر دکھ بڑا درد بڑا ابا جی قیمتی تو قیمتی کھلونا اپنے بچیاں واسطے لے کے ہوندہ ہے انہیں پہلے دن ہی لیرو لیر کر دیتا پہلے دن ہی پرزے پرزے کر دیندہ ہے پہلے دن ہی کھلونے توڑ دیندہ بچیاں دی امیاں دی سرتاج اتنے قیمتی کھلونے نہ لے آؤ بچیاں نے کھلونے توڑ
دیتے آندا کوئی گل نہیں سویرے اور لے آ دیاں گا سویرے اور کھلونے لے آندے او بھی توڑ دیتے اگلے دن اور لے آندے او بھی توڑ دیتے اگلے دن اور لے آندے او بھی توڑ دیتے غور کرے آجے کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والو کبھی سوچا ہے تم نے اے کھلونے توڑنے والو تمہارے خواب ہوتے ہیں حقیقت باپ کرتا ہے حقیقت باپ کرتا ہے نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے وہ شفقت باپ کرتا ہے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم چچا امیر حمزہ دی لاش وے کے زارو قطار روئی جاندے رسول اللہ کے آنسو رسول اللہ کے غم ایک وقت آیا فتح مکہ دے بعد او واشی جن نے میرے پاک پیغمبر دے چچا امیر حمزہ نو قتل کیتا ہے حضرات چہرہ لکایا آقا دے کول آ گیا اندہ سونے ہو معافی منگن آیا ہوا اشتہاریاں کیا میرا گناہ معاف ہوئے گا کہ نہیں آقا فرماندے نے کون ہے تو چہرے تو کپڑا ہٹا کے آندہ میں واشیاں جیڑا تو اڈے چچا امیر حمزہ دا قاتل حمزہ نو قتل کرنے والا رضی اللہ تعالیٰ نو آقا فرماندے نے واشی کیویں آئے ہیں آندہ معافی منگن آیا آقا فرماندے نے تیری معافی قبول ہے تیرا کلمہ پڑھنا قبول ہے جے آئی گئے ہیں تے جا میں تینوں اپنے چچا دا قتل اپنے ابو جیسے باپ جیسے چچا دا قتل تینوں معاف کیتا پر واشی گل سن لے میرے چاچے نو تو کیویں شہید کیتا اے ذرا مینوں گل سنا دے حضرات نے پھر پوری داستان سنائی اور بعض صحابہ تو علیحدہ علیحدہ مروی حضرات کئی صحابہ جدو واشی نہ ملاقات کریا کر دے آندے واشی احد اندر نبی پاک دے چاچے نو کیویں شہید کیتا ذرا غم داستان سنا ہن واشی خود بیان کردہ سنیو میں انعامات دے لالچ اندر اپنے نیزے نو تیز کر لیا زہر دی پان لگائی تے میں میدان احد اندر امیر حمزہ دی تارتیوں نو لبدا پھرنا کہ صرف حمزہ نو قتل کرنا ہے رضی اللہ تعالیٰ نو اے محبوبہ میں ویکھیا دونوں ہتھاں دے اندر تواڈے چاچی امیر حمزہ نے تلواراں پھڑیاں میں تے جدر لڑن واسطے جدر تردے نے صفاں دیاں صفاں ویلیاں کردے جا رہے دونوں ہتھاں نہ تلواراں دشمناں دیاں گردناں تے خون دیاں بوٹیاں او ڈڑ کے جسم تو انج زمین تے گردیاں جویں جنگل اندر طوفان آئے درختاں دے پتے او ڈڑ کے زمین تے گردے نے خدا دی قسم امیر حمزہ دے سامنے دشمناں دیاں گردناں انجو ڈڑ کے زمین تے گریا کر دیاں اتنے بہادر نبی پاک دے چچا واشیاں دا سونے ہو جدر جاندے سپاں دیاں سپاں ویلیاں کردے جاندے پیڑاں بکریاں دی طرح لوگ اگے لگ کے دوڑ پیندے نے میں اندازہ لایا اس کائنات اندر اجے ماں نے او پت جمعیاں کوئی نہیں جڑا امیر حمزہ دا مقابلہ کرے اجے ماں نے او پتر جمعیاں ہی نہیں آندہ میں اندازہ لایا انہوں چوری چپ کے چوری وار کراتے گراواں ورنہ مقابلے اندر تے ایک پالوی میں حمزہ دے سامنے ٹیک نہیں سکدا واشی آندہ محبوبہ ایک پتھر دی اوٹ اندر حربہ میں اندہ نشانہ بنایا ایک پتھر دی اوٹ اندر میں لوگ کے چھپ کے بے جانا ہوا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نو لڑ دیں جزاکم اللہ بس بیٹھو تشریف رکھو حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ نو لڑ دیں جدو میری رینج اندر آئے حضرت امیر حمزہ قریب آئے واشی اندے میرا نشانہ کدی بھی خطا نہیں کاندہ میں نیزہ دور ہوئی چھپ کے حمزہ دے ناف دی طرف سٹیا زیر ناف پیٹ تے وار کیتا اتنا زبردست وار لگا پیٹ چیر کے نیزہ پار نکل جاندہ
सईदना अमीर हमजा रज़ी अल्लाह तआला नो दो कदम वासी आंदे ने सोने मेरी तरफ उठाया, दो कदम चुके, जख्म गहरा, तुरया नहीं गया, लड़खड़ा के गिर गए। ते मैं वेंदा रहा जब तक हमजा जीउंदे रहे, सांसां चल दियां, मैं करीब नहीं गया, सांस निकल गई, मैं नेजा खिंचिया ते वापसी आ गया। इंदे तू वध के कोई काम मैं नहीं कीता। जदों हमजा गिर गया मुशरकां ने आवाज़ां मारियां, लोगो हमजा डिग पे आ जाओ। कोई कुहाड़ियां लेके आ गया, कोई तलवारां लेके आ गया। दीगर मुशरकीन ने मक्का ने हजरत अमीर हमजा दी लाश दा मूसला करना शुरू कर दिता। मेरे आका सुनी जांदे, ज़ारो कतार रोई जांदे। रसूलुल्लाह के आंसू, रसूलुल्लाह के गम। मेरे आका फरमांदे ने वाशी तेरा कलमा पढ़ना कबूल है, ईमान ले आना कबूल है, जा अल्लाह दी रजा लई आज मैं तेनू अपने चचा अमीर हमजा दा कत्ल मुआफ करना। हजरात में अर्ज करना चाहना मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ते उहद मैदान अंदर बहुत ज्यादा दुख ते गम आए। खुद जख्मी ने, चेहरा जख्मी, सहाबा शहीद हो गए, कोई सहाबा जख्मी ने, चचा शहीद हो गए, लाश खत्म हुए। हजरात लाशां दा मुआयना, जंग खत्म हुई। जदों हजरात लाशां नू कफन पहनाया गया, दो लाशां कटे फटे लाशे, एक मुसअब बिन उमैर ते दूजे अमीर हमजा। बुखारी अंदर लिखिया दो लाशां पईयां ने। जदों कफन देन दी वारी आई, सर ते कफन देंदे ते पैर नंगे हो जांदे ने, पैरां ते देंदे ने ते सर नंगा हो जांदा है। सहाबा आंदे ने सोहणियो की करिए। मेरे पाक पैगंबर दी अखां चों त्रिप त्रिप मोतियां जैसे आंसू डुल पे। आका फरमांदे ने सहाबियो सर ते कपड़ा दे दियो, पैरां ते घाह पुट के सुट दियो, इंजी जनाजा पढ़ के दफन कर दिता जांदा है। हजरात दिन गुजरदियां इधर मेरी तरफ वेखिया जे, इस जंग तू महीना डेढ़ बुखारी अंदर लिखे है, मुस्नद अहमद दी रवायत है। जग्गां दे पीर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने घरे बैठे होए ते मेरे आका ने जब मोढ़े ते हाथ रख लिया। आका फरमांदे ने आयशा मेरे कंधे ते बड़ी तकलीफ हो रही है, मेरे मोढ़े अंदर बड़ा दर्द हो रहा है। अम्मी आयशा फरमांदियां, अम्मी आयशा रज़ी अल्लाह तआला अन्हा ने अर्ज की थी सुनियो ए वाला कादी दर्द है। आका फरमांदे ने मैं जंगे ओहद अंदर डबल ज़िरा पहनी सी, ओ इब्ने कुम्मा या किसी मुशरक ने पै दर पै जेड़े तलवारों दे वार कीते। आका फरमांदे जख्म ते नहीं आए, ज़िरा डबल पहनी है, लेकिन वो जड़ियां सट्टां वजियां ने वो गुजियां सट्टां। आका फरमांदे अज भी मैनू दर्द हो रहा ते अम्मी आयशा दी अखां चों आंसू डुल पे। अम्मा जान फरमांदियां सुनियो ओहद अंदर तुहाडे ते बड़ा गम आया, बड़े दुख आए, तुहाडे चचा शहीद, तुहाडे सहाबा शहीद, तुहाडा चेहरा जख्मी, होंठ जख्मी, ए महबूबा कंधियां ते सट्टां लगियां, बड़ा दुख आया है। ते नाल ही अम्मा जान फरमांदियां महबूबा क्या ओहद नालों वड्डा दुख भी कोई तुहानू आया है? ते मेरे पाक पैगंबर दी अखां चों त्रिप त्रिप मोतियां दी तरह आंसू जारी हो पे। आका फरमांदे आयशा रज़ी अल्लाह तआला ना क्या पुछनी पई है, की पुछया की दुख भोला, इस तेरी कौम ने मैनू बड़े दुख दिते ने, बड़ा सताया। आका फरमांदे ओहद अंदर जितने मैनू दुख आए, ए ओहद अंदर जितने गम आए ने, ए ते कुछ भी नहीं, पूरी जिंदगी अंदर ओहद नालों बड़ा दुख ते पूरी जिंदगी अंदर सब नालों बड़ा गम ते दुख। आका फरमांदे मैनू ताइफ अंदर आया है। आका ने फिर ताइफ दा तज़किरा सुनाया। हजरात सुन लो नबी पाक दे गमां दा तज़किरा। अम्मी आयशा ने सवाल कीता, नबी पाक फरमांदे ओहद अंदर जेड़ा दुख आया है, इहदे नालों बड़ा दुख ते बड़ी परेशानी मैनू ताइफ अंदर आई। मेरे पाक पैगंबर जनाबे मोहम्मद
صلی اللہ علیہ وسلم دے دکھڑیاں دا تذکرہ، میں آقا دے غماں دا تذکرہ کر رہے ہیں، میری طرف ویکھیا جے، ادھر میری طرف ویکھو تے گل دھیان نہ سنیا جے۔ شیب ابی طالب دی گھاٹی وچوں نبی پاک بائیکاٹ ختم ہویا تے باہر آئے، چچا ابو طالب رجب اندر فوت ہو جاندا ہے، رمضان دی 11 نو بیوی میرے آقا دی پہلی بیوی مومنہ دی ماں خاتون اول سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ وفات پا گئیاں۔ نبی پاک نو ایک تے چچا ابو طالب دی جدائی دا صدمہ، اپنی بیوی غمخار تے وفادار بیوی سیدہ خدیجہ دی جدائی دا صدمہ۔ حضرات درکیے مکے اندر پابندیاں، میرے پاک پیغمبر باز و تبلیغ نہیں کر سکتے، دین نہیں سنا سکتے، تقریر نہیں کر سکتے۔ رمضان گزر گیا، رمضان دے بعد شوال دا مہینہ، میرے پاک پیغمبر اپنے زید صحابی نو آندے نے زید ایتھے مکے اندر تے پابندیاں نے واز و تبلیغ نہیں کر سکتے، کی خیال مکیوں نکل کے باہر تر پئیے کوئی دعوت و تبلیغ، لوگاں نو رب دی طرف بلائیے دعوت اللہ۔ زید نو نال لیا مکیوں 60 میل 100 کلومیٹر تقریباً پیدل نبی پاک لمبا سفر طے کر کے طائف نو تر پے۔ حضرات رستے اندر جتنے قافلے مل دے، جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم مسلسل دعوت دیں دیا، لیکن کوئی مسلمان نہیں ہویا۔ طائف اندر پہنچ جاندے نے 60 میل پیدل تر کے، جدوں اوتھے طائف اندر پہنچے تے طائف دے 3 جڑے وڈے سردار، تینے آپس اندر بھائی ایک نہ ملاقات کر کے نبی پاک فرماندے نے میں رب دا رسول، اللہ پاک نے میں نو رسول بنایا، انا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کوئی گل کرنا چاہیے تو آندہ جے تسی رب دے رسول ہو تو پھر میں بیت اللہ دے اندر جا کے ٹینڈ کروا لینا، بیت اللہ دا غلاب بھار دینا، رب نے تو انہوں نبی بڑھانا سی، اسی کیڑے پاسے جان۔ اللہ میری توبہ، بدتمیزیاں کرن لگ پہ ہیں، دوجہ بول کے آندہ ہے، دوسرے بھائی کل کے آندہ میں تیرے نال گالی نہیں کرنی، تیجے نے بھی انکار کر دیتا۔ آقا فرماتے ہیں چودریوں جیڑا سلوک تسا میرے نہ کیتا اپنے تک محدود رکھو، چلو طائف دے عام عوام عام لوکانا گل کر لینا۔ زید بن حارثہ بیان کر دے، جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم طائف اندر 10 دن رہنے، بولو کنے دن؟ 10 دن۔ آقا جدھر جاندے قرآن سنان دے، لوگ اگو نکلاں اتار دے، تانے مینے گالیاں دن دے، بدتمیزی کر دے، لیکن آقا مسلسل دعوت و تبلیغ دا کم کر دیاں 10 دن گزر گئے۔ 10ویں دن میرے پاک پیغمبر نے لوگاں نو قرآن سنایا، انہاں چودریاں نے طائف دے نوجواناں نو پتھر دے کے آقا دے پیچھے لگا دیتا ہے کہ محمد نو پتھر مارو صلی اللہ علیہ وسلم اور طائف وچوں باہر کر دیو۔ میرے پاک پیغمبر دی اوپر چنجاں والے پتھران دی حضرات سنگ باری شروع ہو جاندی ہے، اتنے پتھر وجے، آپ دا چہرہ زخمی ہے، آپ دا سر زخمی ہو گیا، پورا جسم زخمہ نال چور۔ زید کدے دوڑ کے اگے ہوندہ ہے، زید زخمی دوڑ کے پیچھے سجے کھبے، زید بھی زخمی ہو گئے۔ آقا نو زید آندہ سونے ہو طائف والیاں نو انہاں دے حال تے چھڑ دے ہو، چلو تر چلیے۔ میرے پاک پیغمبر دے جسم تے اتنے پتھر مارے گئے، حضرات آپ تکلیف دے غم دی تاب نہ لا سکے، نبی پاک زمین تے بہ جاندے نے۔ انہاں طائف دیاں نوجواناں شرارتیاں نبی پاک نو موٹیاں تو پکڑ کے اتانو کھڑا کر کے نالے تکا مار کے آگاں توڑ دینے تے پھر پتھر مارنے شروع کر دیں دے۔ آقا توڑ دیں حضرات تھوڑے فاصلے تے بے جام دے، پھر پتھر مار دے کھڑا کر کے گاں توڑ دے۔ انجی مسلسل خدا دی قسم شریعت دے اور آگ تے لکھے ہے نبی پاک نو 3 میل مسلسل نہ ظالمہ بیمانہ لگاتار پتھر مارے۔
3 میل تک 5-6 کلومیٹر غالباً 5 کلومیٹر دی مسافت اگے عتبہ شہبہ دا باغ ہے میرے پاک پیغمبر عتبہ شہبہ دے باغ تک حضرات تر دے رہے انہاں پتھر مارے تے خون جسم وچوں نچڑ نچڑ کے آپ دیاں جتیاں تے گردا پیا آپ دیاں جتیاں آپ دے پاؤں نال خون دی وجہ نال چمڑ جاندیاں نے حضرات میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آسمان دی طرف ویکھ کے اندر یا اللہ اے طائف والے مینوں جان دے نہیں اے تیرے نبی نو پہچان دے نہیں جے جان دے ہوندے کدی بھی اتنی بدتمیزیاں نہ کر دے جے نبی پاک نو پہچان دے ہوندے کاش جان لیندے کتنا اتنا دکھ تے صدمہ نہ دیندے آقا فرماندے نے میرے اللہ انہاں تیرے نبی نو پہچانے ہی نہیں انہاں تیرے نبی نو جانے ہی نہیں میرے مرشد پاک مار کھاندے ہیں 3 میلاں دے بعد عتبہ شہبہ دا باغ آ جاندا ہے میرے پاک پیغمبر باغ اندر داخل ہوئے ایک دیوار نال ٹیک لا کے انگوراں تے انگوراں دی بیل کھجوراں دے درخت دے نیچے میرے پاک پیغمبر حضرات دیوار نہ ٹیک لا کے آرام کرن واسطے چند منٹ بہ گئے نے ادھر میری طرف ویکھیا جے اللہ پاک تانوں مکہ مدینہ دکھائے تے جدو مکے جاؤ موقع مل جائے تے آج کل گاڑی دیتے 100 کلومیٹر جلدی اللہ پاک دی رحمت اور توفیق نال میں طائف ویکھ کے آیا انہاں گلیاں دے اندر انہاں بازاراں دے اندر دوست لے کے اندر مولانا تساں مبلغ ہو جا کے دعوت دینی ہے آؤ تانوں او جگہ دکھائیے جتے دعوت دیندے ہیں نبی پاک نے ماراں کھا دیاں او طائف دا علاقہ میں دیکھ کے آیا تے جدو حضرات تھے پہنچے میں عرض کی تھی کہ نبی پاک مسلسل 3 میل مار کھاندے ہیں ایک باغ دے اندر جڑا عتبہ شہبہ دا باغ اس باغ دے اندر آئے سن تے او باغ کتے ہے یا کوئی نہ ساتھیاں دے نالی باغ ہے اج بھی او باغ موجود ہے حضرات اساں گاڑیاں باہر کھڑیاں کیتیاں باغ اندر داخل ہو گئے 3-3 4-4 فٹ دیاں سڑکاں بنیاں 2-2 4-4 فٹ دیاں دیواراں داخل ہو کے جدو باغ دے درمیان پہنچے ایک چھوٹی جی مسجد ہے مسجد حضرات سین دے اندر کھڑ کے ساتھیاں نے ذرا باغ دا کی واقعہ سناؤ میں عرض کی تھی ایتھے بھی عرض کر دینا میرے مرشد پاک 3 میل مسلسل پتھر کھاندے ہیں اے میرے پاک پیغمبر دے غمات دکھڑیاں دا تذکرہ ہو رہا آقا عتبہ شہبہ دے باغ اندر آئے عتبہ بن ربیعہ اے مکے دے چودھری نے عتبہ تے شہبہ اے قریشی نے میرے آقا دے خاندان آقا دے قبیلے والے نے عتبہ شہبہ دے باغ اندر امام کائنات نے جا کے پڑھا لئی ایتھوں اے جڑے طائف والے عتبہ شہبہ دے باغ تو واپسی چلے جاندے آقا باغ اندر ایک درخت دے نیچے جا کے بہ گئے عتبہ شہبہ نے منظر ویکھیا انہاں دا ایک غلام ہے جن دا نام عداس عین دال الف سین عداس نامی غلام آج چلے جاؤ عداس نامی باغ آج بھی مشہور ہے اس باغ دا نامی عداس دیتا گیا ہے عداس غلام نو عتبہ تے شہبہ نے کیا اوے غلام گل سن لے ایک برتن اندر کچھ انگور لے تے انج کر کوئی پانی بھی لے اے محمد صلی اللہ علیہ وسلم محمد بن عبداللہ ہے ساڑھا رشتہ دار لگتا ہے کوئی نویں دین دی دعوت دے کے آیا ہے تے مار کھا کے آیا ہے اے بھی اپنی دعوت اس کام تو ہٹن والا نہیں انج کر چلو ہے تے برادری حضرات کافر تے مشرک نے عتبہ شہبہ کہن لگے انج کر پانی لے جا انگور لے جا ہے تے ساڑھی برادری تے رشتہ دار جا پانی دا کوٹ پلا گیا عداس نامی غلام نے ایک برتن اندر پانی کچھ انگور فروٹ وغیرہ پکڑے تے میرے پاک پیغمبر دے کول آ کے آندہ سونے چہرے حوالے ہو کتوں آئے ہو تے کیوں مارا کھاندے پھر دے ہو اے میرے مالک نے بھیجے آئے اے کچھ انگور نے کھا لو کچھ پانی پی لو انہیں برتن جگہ کیتا
تے میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنا دایاں ہاتھ اگے کیتا تے برتن پکڑیا. آقا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم. نبی پاک نے بسم اللہ پڑھ کے حضرات تو پانی والا برتن ہاتھ اندر پڑیا. اس عداس غلام دیاں ڈیکراں نکل گئیاں. جلدی نال میرے پاک پیغمبر دے قدماں اندر ڈگ کے آندا سونےو کتھوں آئے ہو؟ بسم اللہ پڑھی جاندے ہو. طائف اندر میں کدی بھی بسم اللہ نہیں سنی, ایتھے نہیں پڑھی جاندی, ساڈے علاقے اندر پڑھی جاندی ہے. آقا فرماندے نے تو کون ہے, تیرا نام کی ہے, تیرا کیڑا علاقہ؟ اے غلام آندا محبوبہ میرا نام عداس, میں اتبا شہبہ دا غلام تس باغ دا مالیاں, میرا علاقہ نینواں بستی. انہیں اپنی بستی تے شہر دا نام دسیا نینواں. آقا فرماندے نے عداس گل سن, جڑے شہر دا نام تو دسی جانے نینواں, اس بستی اندر ایک میرا بھائی رب دا نبی بن کے آیا, ایک میرا بھائی اللہ نے نبی بنا کے بھیجیا جن دا نام یونس بن متا, جڑا مچھلی دے پیٹ اندر 40 دن زندہ رہا. جدو جناب یونس دا نام آیا غلام دیاں ڈیکراں نکل گئیاں. اللہ پاک دی عزت دی قسم ہے غلام جلدی نہ نبی پاک دا متھا چمن لگ پیا, سر چمن لگ پیا, ہاتھ چمن لگ پیا, پیر چمی جاندہ ہے. آندہ سونےو تسی یونس بن متا مچھلی والے نبی نو کیویں جان دے ہو؟ آقا فرمان دے او بھی رب دا نبی, میں بھی رب دا نبی, اسی دونوں ہم منصب بھائیاں. او میرا بھائی سی جڑا نینواں بستی دی طرح نبی بن کے آیا. اے غلام نالے روئی جاندے تے کہی جاندے یونس نبی تے ساڑھے نبی سن, او ساڑھی طرف نبی بن کے آئے. اے منظر بیکھیاں اتبا شہبہ گلاں کر لگ پہ آندے لگ دے جویں ساڑھا غلام ساڑھے ہتھوں گیا, ساڑھا غلام ساڑھے ہتھوں گیا. میری طرف کھڑا غلام جا کے اتبا شہبہ نو آندہ ہے روئے زمین تے محمد نالو بد کے کوئی ہستی اچھی کوئی نہیں. خدا دی قسم رب دا سچا نبی جے جڑیاں خبران دے رہے آئے, ایک سچے نبی تو علاوہ کوئی خبران نہیں دے رہا. بعد روایات اندر آندہ نالے آقا دے ہاتھ چم دے متھا چم دے تے نالے کئی جان دے اشہدو اللہ الہ الا اللہ. حضرات میری طرف گیا جے میرے آقا ایتھوں نکل پے تر دیاں اگے حضرات باہر نکلے آسمان. میرے پاک پیغمبر علیہ السلام آسمان دی طرف اندے نے, آسمان تو حضرات بدل نظر آیا, بدلہ نے سایہ کر دیتا. آقا نے دیکھیا جبرائیل تشریف لے آئے. آقا فرماتے نے جبرائیل کیویں آئے ہیں؟ سونے ہو تہاڈی مدد واسطے آیا. میرے نال ایک پہاڑ دا فرشتہ بھی نال آیا ہے. یقیناً آج تانوں طائف اندر بڑے دکھ آئے. جبریل بھی کہی جاندا ہے آج تانوں بڑیاں تکلیفاں آئیاں, اللہ پاک نے بھیجے ہیں. اے محبوبہ جے تساں اجازت دیو اے پہاڑاں دا فرشتہ اس طائف دی بستی نو چوک کے دونوں پہاڑاں دے درمیان پیس کے رکھ دے وے, انہاں دا قیمہ بنا دے وے. آقا فرماندے نے نا جبرائیل میں بد دعا نہیں بلکہ میں دعا کرنا اللہ اس قوم نو ہدایت نصیب فرمائے. اے نہیں انہاں دی نسل وچوں کوئی نہ کوئی ضرور آئے گا جڑا کلمہ پڑھ کے دار اسلام اندر داخل ہوئے گا تے رب دی توحید نو منن والا ہوئے گا. میرے پاک پیغمبر نے بد دعا نہیں دعاواں کی دیاں. حضرات میری طرف دیکھنا انہاں دونوں پہاڑاں دے درمیان جدوں میں پہنچیا ساتھی اندر مولانا جس حدیث اندر دو پہاڑاں دا تذکرہ کہ جبرائیل نے اشارہ کیتا ہے پہاڑ سجے بھی پہاڑ کھبے بھی پہاڑ 2.5 ایکڑ درمیان دے اندر. حضرات جا ان دے نالوں بڑا پلاٹ خالی ہونا ہے, اسی اس پلاٹ دے اندر کھڑے ہیں, پتھرے لالا کا دائیں بائیں بڑے اچھے پہاڑ. اندر مولانا کوئی گل کرو, میں کیا کی گل کران تے میں نو قرآن پاک دی ایت یاد آئی. اے الفاظ میری زبان تے جاری ہوئے وما ارسلنا کا الا رحمت للعالمین.
نبی پاک جہانا واسطے رحمت بن کے آئے سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون رلے اندے نال کون رلے اندے نال فوز و فلاں دیا صد صد صدائیں دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے فوز و فلاں دیا صد صد صدائیں دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے اوندی ملنی نہیں مثال بہوں مشکل محال کون ملے اندے نال کون رلے اندے نال اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس با کمال دی کوئی مل دی مثال نہیں اندی انگلی دی اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے اندے نال کنڈے بچھاون بیری ہس کے بلاوے سونا دشمنہ دیا دھیاں نو بھی چادراں پواوے سونا کنڈے بچھاون بیری ہس کے بلاوے سونا دشمنہ دیا دھیاں نو بھی چادراں پواوے سونا اندی ملی نہیں مثال بہوں مشکل محال کون ملے اندے نال میرے پاک پیغمبر تردیاں حضرات ایک جگہ تے مرشد پاک نے رستے اندر قرآن پڑھنا شروع کر دیتا آقا تھوڑے کو غمگین پریشان نے کہ میں لمبا سفر طے کر کے طائف اندر گیا ہوں طائف والے میری قدر نہیں کی تھی چاجنال گل نہیں سنی دعوت و تبلیغ تے عمل نہیں کیتا آقا ایک جگہ تے حضرات ایک بادی اندر قرآن پڑھنا شروع کر دیتا آسمان والے رب نے فرمایا اے محبوبہ تواڈیاں دعوتاں دا مول پہ گئے تساں قرآن پڑھے ہیں ایک جنات دا ٹولا جماعت گزرتی پئی سی تساں قرآن پڑھ رہے سو ایتے کھڑ کیوں نہ قرآن پر سننا شروع کر دیتا ہے نالے توڑے کل قرآن سنے ہیں نالے کلمہ پڑھ لے واپسی اپنی قوم قبیلے نو جا کے جن کہہ رہے ہیں اسی وہ قرآن سنے ہیں جڑا وہ کتاب کلام سن کے آئے ہیں جڑے پہلے نبیاں تے نازل ہون والی اور آج توبہ ساڑی توبہ سی شرک نہیں کرنا اے گلہ اللہ پاک نے اپنے محبوب نو دسیاں سنے ہو کل اوہی الیہ انہو استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا يهدي الى الرشد فآمنا به ولن نشرك بربنا احدا اللہ ذوالجلال فرماندے نے اے محبوبہ ایک جنات دے ٹولے نے ایک جنات دی جماعت نے تو اڈی زبانوں قرآن سنے تے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے میں عرض کرنا چاہنا نبی پاک دے غم اور دکھان دا تذکرہ ہو رہے ہیں رسول اللہ دے آنسوان دا تذکرہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ آخری گل سن لو مسلم دی روایت دو جملے بھی سن لو میرے آقا جا رہے ساتھی نال حضرات مقام ابوات تے پہنچے اللہ پاک دے اگے عرض کی دی یا اللہ اتھے میری والدہ ماجدہ دی قبر اجازت دے میں تے امی دی قبر تے ہو لواں ابو ہریرہ بیان کرتے نے لوگوں میرے پاک پیغمبر اپنی امی دی قبر تے گئے قبر نو ویندے ہیں نبی پاک زارو قطار رون لگ پے والدہ دی قبر ویک کے آقا روئی جاندے صحابہ روئی جاندے حضرات رسول اللہ کے آنسو جے ٹر گئی ہے قبر اندر ویری آماں نہیں لبنی او پیارے ماں نہیں لبنی اے ہو جی مٹھی تے ٹھنڈی کتے بھی چھاں نہیں لبنی او پیارے ماں نہیں لبنی جب دنیا ٹھکرائے گی تینوں ماں یاد
جدو دنیا ٹھکرائے گی تینوں ماں یاد آئے گی تو قبر تے بے روئیں گا اگوں پھر ہاں نہیں لبنی اویریا ماں نہیں لبنی رلاویں گا دکھ ماں دا دل دکھاویں گا رلاویں گا تڑپاویں گا جے دل ماں دا دکھاویں گا غماں تو سر چھپاون لئی غماں تو سر چھپاون لئی کدرے پیچھا نہیں لبنی اویریا ماں پیارے ماں نہیں لبنی پڑھو رب ارحمہما کما ربیانی صغیرہ حضرات زندگی دی اندر غم ہوندے نے غماں دے اندر حوصلہ صبر حضرات بہترین اجر و ثواب ہے اکھاں دا رونا جائز ہے اللہ میری تواڈی آج دی حاضری قبول فرمائے جیوں دے رہتے باقی باتاں پھر بھائی عبداللہ صاحب یاسین اسلامک سینٹر والے اگے عرض کر رہے سن شوگر دا مریض ہیں تے دعا کرنا اللہ پاک تندرستی دے والدین واسطے دعائے مغفرت اللہ پاک بھائی عبداللہ نو تندرستی دے اللہ پاک انہیں دی مدد فرمائے دنیا آخرت معاملات آسان کرے بھائی عبدالمنان صاحب لیل پور سیڈی سینٹر انہاں کو بھی آج دا پروگرام مل جائے گا اور انشاءاللہ یاسین اسلامک سینٹر دو کچھ جملے فرمائشی اس زندگی دا اعتبار نہیں دیتا رب تے رب دے رسول فرما پیارے وصیت کراں میں اپنے وارثانو جدوں سد لوے مینوں خدا پیارے مینوں نال آواز نہ روم نہ جے نہ نوحہ تے بین کھپا پیارے بال توڑے ہو پٹے ہو تے مول نہیں منع کیتا ہے خیر الورا پیارے پانی گرم کر کے مینوں غسل دینا میرے بزرگ والد محترم اکثر شعر پڑھیا کر دینے پانی گرم کر کے مینوں غسل دینا پتے بیری دے کچھ رلا پیارے دیو غسل محمدی تے صبر کر کے کوئی رازدان میرا بھرا پیارے چٹے کپڑے ہون تے بہت اچھا دینا کفن مینوں پہنا پیارے کھودے قبر میری کوئی نیک بندہ 5 وقت کرے جو نماز ادا پیارے کچی قبر مسنون وچ تے دفن کر کے ثابت قدمی دی کرنا دعا پیارے فانی دنیا چھوڑ فانی دنیا چھوڑ ادریس عتیق آخر چلنا ہی سفر مکا پیارے جدو یاد آوے کتے پھر میری باٹھاں والے ہو فیصلہ آباد والے ہو کتے یاد آوے جدو یاد آوے کتے پھر میری جنت منگنا رب تو ہاتھ اٹھا پیارے اس زندگی دا اعتبار نہیں دتا رب تے رب دے رسول فرما پیارے وَمَنْ تَوَفَّيْتَهُ مِنَّا فَتَوَفَّهُ عَلَى الْإِيمَانِ
اللہ پاک زندگی اسلام والی موت ایمان والی نصیب کرے. آئندہ میری تہاڈی ملاقات ہونی ہے نہیں ہونی یہ اللہ ہی بہتر جاندا ہے. اللہ جیوندا رکھے اسلام تے موت ہے ایمان تے جیز جیوندے رہے انشاءاللہ پھر تہاڈے چہریاں دی روشن چہریاں دی زیارت کران گے. جے تر جائیے تے ہمیشہ دعاواں یاد رکھنا. آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. بسم اللہ الرحمن الرحیم. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. لا الہ الا انت سبحانك انی کنت من الظالمین. یا حی یا قیوم برحمتک استغیث اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما. یا اللہ بیماروں شفا عطا فرما. گھر اندر اسپتال اندر ماواں بہناں بیٹیاں بزرگ جو لیٹے بیمار تمام بیماروں کلی شفا عطا فرما. یا اللہ اس مسجد نو قیامت تک آباد فرما. بھائی خلیل دیو صاحب محترم بھائی یحییٰ صاحب بڑی محبت کر دے دیگر علماء نال بھی میرے نال بھی. یا اللہ علماء نال انہاں دی محبت قبول فرما. مسجد خطیب ساڑھے شاہ صاحب نو بخار ہے یا اللہ مکمل تندرستی عطا فرما. بھائی عمر فاروق صاحب دیگر انتظامیہ معاونین سبنا دے نام تے میں نو نہیں آؤں دے. یا اللہ تو نام بھی جاننا ہے سبنا نو پہچاننا بھی. یا اللہ سبنا تے راضی ہو جا. اسی گناہگار ہیں سانو معاف کر دے. کیمرہ مین بھائی عبداللہ صاحب دوسرے میرے بھائی عبد المنان صاحب ساؤنڈ والے بھائی یا اللہ ان بھائیاں تے بھی راضی ہو جا. میریاں بیٹیاں بہناں خواتین جتھوں تک آواز جاری خواتین اسلام تے راضی ہو جا. یا اللہ ساڑھے ملک پاکستان دی حفاظت فرما تے ہفڑا تفری پورے ملک دے اندر پریشانی. یا اللہ اس پریشانی تو جلد نجات دے دے. یا اللہ ساڑھے ملک نو دن دو راچونی ترقی دے دے. ساڑھے ملک دیاں سرحداں اندرونی بیرونی یا اللہ ان دی حفاظت فرما. یا اللہ ساڑھی پاک فوج پاک آرمی دی مدد فرما. ساڑھے سکوٹی اداریاں نو ترقیاں عزتاں برکتاں عطا فرما. یا اللہ جنہ دے ماں باپ فوت ہو گئے قبران نو جنت دے باغ بنا. جنہ دے بیمار نے تندرستی عطا فرما. جڑے بے اولاد نے نیک بیٹیاں اور بیٹے دے دے. جنہ دی اولاد ہے ماں باپ دا تابعدار بنا. عرشان دے شاہا کئی بھائیاں نے دعاواں دی درخواستاں کیتیاں نے. یا اللہ تمام بھائیاں دی نیک حاجات پوریاں فرما. نیک حاجات پوریاں فرما. رب ارحمہما کما ربیانی صغیرا. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. وصلى الله تعالى على خير خلقه محمد واهل بيته اجمعين برحمتك يا ارحم الراحمين. آمين.